اللہ جاندا ویرا کدی ویکھ تے صحیح نہ ایڈا وہ گڈی چ ویکھیا کر اے ویرا تیرے واسطے ایک ایک سیٹ تے لڑکی پھردی کدی بھی دوبارہ نہ کیا کر مجھے پیپسی پلاؤ مجھے اخبار لا کر دو مجھے ہیڈ فون اللہ جاندا ہے بیٹی 72 سیٹاں تے 52 سیٹاں تے فیصل موور سکائی ویز نیو خان ڈیو سمی دے اندر اے ایویں پاور چ نہیں پہنچی 52 سیٹاں تے مرداں کول پھرنا بڑا کھائی ایدے پچھے مجبور بیٹیاں نے ایدے پچھے مجبور بہناں نے ایدے پچھے مجبور ماں پیوائے ایدے پچھے مجبور بیمار باپ ایدے پچھے مجبور بائی نے اے ڈہو دے اندر لڑکیاں وال اکھ چکن تو پہلا ڈر جاویں کہہ رہے لائی نہ تیرے تے آ جاوے اللہ جانتا جتنیاں بیٹیاں میرے تے رات کئی دفعہ نیند نہیں آندی میرے مالک ایک ایک سیٹ تے جان ایک ایک مرد سامنے کھڑا ہونا یہ بڑا مشکل کام ہے اوہ کماش تے آؤ لچیا تو بار بار لڑکی نو تنگ کرنا بلانا سیٹ تے ایکسکیوز می مجھے یہ چاہیے او تینو ایک منٹ سوچنا چاہیے سی یہ دی غربت نے یہ دی مجبوری نے انو 52 سیٹاں تک پچا دیتا ہے ایک ایک مرد دی سیٹ تک پچا دیتا ہے نظر نہ چکیا کر ویرو گڈی وجے شام نو تیری لاش کر جاوے یہ دی جگہ تے تیری بیٹی بھی کھڑی ہو سکتی ہے اللہ جانتا تیان اتھے چن منور صورتاں دن دے قبری پا اتھے رنڈیاں ہون سہاگنا ہجے منو نی لتھا چاہ اتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا اتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا اللہ جانتا ہے کسے تے بھی وقت آ سکتا وے یہ برا وقت کسے تے بھی آ سکتا وے میں ڈیوو کمپنی اگے اپیل کرانگا نیو خان کے سکائی وے فیصل موور اگے میں اپیل کرانگا انہاں بچیاں پاور اگے اپیل کرانگا انہاں نو میک اپ کرا کے کھڑیاں نہ کریا کرو یہ دی غربت دا مذاق نہ ڈاؤ یہ دی عزت نو نہ دی پمال نہ کر میرے نبی نے تے ایک نکرانی فوت ہوگی چاڑو تے نوالی وہ دی اتنی عزت کی تھی وہ دی قبر تے گئے نہیں عرض کردہ تو میرا کی اج کردار اپنایا ہے میرے مسلمان بھائیوں من لا یرحم ملا یرحمو جڑا کسے تے رحم نہیں کردہ اللہ بھی وہ دے رحم نہیں کردہ اکھ نہ چکیا کر ویکھیا نہ کر یہ مجبور بیٹی ہے اللہ جانتا تے آن کرینا تیرے سامنے منظر کشی کر جاوانگا آج تینو سمجھا جاوانگا اللہ جانتا ہے نہ مجبوران دے کام آیا کر تینو پتہ نہیں لگتا نہ نوکران دے بارے مجبوران دے بارے آدھرا منظر تیرے سامنے رکھا لوگوں فیکٹریاں دے مالکانوں پڑی پوچھونی ہے اے وڈیاں دکانہ تے جتھے لڑکیاں کم کر دیاں میں لڑکے دی تنہا 12,000 لڑکی دی تنہا 6,000 تینو شرم نہیں آئی عورتوں نہ کوئی مجرم بن گیا ویں تو لڑکے دی تنہا 12,000 لڑکی دی تنہا 6,000 دینا ویں کم لڑکیاں جنہ لینا ویں کم مردہ جنہ لینا ویں 8 گھنٹے ڈیوٹی لڑکے کر دینی 8 گھنٹے لڑکی کر دیں 12 گھنٹے لڑکے کر دینی 12 گھنٹے لڑکیاں کر دیاں نہیں آج انہوں 6,000 دینی جدی چھاتی دو دودھ پی کے جوان ہویا میں جس ماں دی انگلی پڑھ کے چلنا سکے آئی عورت ذات دا تماشا بنانے والو عورت ذات دی توہین کرنے والو چلے آتے نو پتہ نہیں اس عورت دی انگلی پکڑ کے تو چلنا سکے ہو اس عورت دی گوچ کھیل کے جوان ہویا اس عورت دی چھاتی تو دودھ ملے آؤ اس عورت دے پیٹ چتے نو خراک لبی تو آج اس عورت دی اتنی توہین کر رہے ہمیں میں دیکھ دے غریب دی عزت کتے محفوظ ہے فیکٹریاں چ کوئی عزت لٹی جا رہے ہیں چلے آ مجبور دی عزت لٹے گا کل قیامت نو رب نے تیری عزت برباد کر دیتی پوری دنیا دے سامنے معاملہ کیا